وما يستوي الأعمى والبصير. سبحان اللہ کی آواز نہ آئی تو پڑھا نہیں جائے. بیٹھ سے. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور. پورا مجمع سبحان اللہ کرے. پھر سے سنیے. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور. اوے لوگو انا تے ویکھن والا برابر. سارے بولیے. انا تے ویکھن والا برابر. اوے لوگو ڈورا تے سنن والا برابر. سارا مجمع بولے. اوے لوگو ڈورا تے سنن والا اے برابر کوئی نہیں دے. اے دھوپ تے چھا اے برابر کوئی نہیں دے. جے عقلی دلائل سمجھ آ جان تے پھر اپنی عقلاں نو ہاتھ مارو تے اے گل وی پلے بن لو. وما يستوي الأحياء ولا الأموات. تے مردہ تے زندہ بھی برابر. اجی جیڑا تجارت دیاں گلاں سنے او نال قرآن دی آواز نہ سنے او ڈورا. نہ سنے او ڈورا جیڑا معیشت دیاں گلاں سنے قرآن دی آواز نہ سنے او ڈورا. جیڑا موضوع روایتاں سنے قرآن دی آواز نہ سنے او ڈورا. او انا جڑا قرآن دی آواز سنے او بصیرے او نورے او ضیاء او حیات. اسی کے نام پر اسی کے نام پر مر لے. اسی کے نام جیتا جا. اسی کے نام پر مر لے. اسی کے نام جیتا جا. اسی کے نام کی میں ہو تو بھر بھر جام پیتا جا. قل هذه سبيلي ادعو الى الله على بصيرة انا ومن اتبعني وسبحان الله. سارے کہو سبحان اللہ. وسبحان الله وسبحان الله وسبحان الله وسبحان الله وما انا من المشركين. میاں سن لو تو زور لان لگا ہوا ہے کہ
بڑے علم دے نال اپنی گل سنا لواں گا موت دا جام پی والے تو کتوں سنا سکنے میں اپنے محبوب کریم نو کہہ دیتا ہے تسی امام الاولیاء تسی امام الانبیاء تسی سید الاولین تسی سید الاخرین تواڈیاں خواہشاں دے نال قبلہ تبدیل ہویا تواڈے قدماں نال جنت دے ٹکڑیاں دا اعزاز تواڈے منبر تو گھر تک ملیا تواڈے مقام دیا ماتا اعلی اولا ازکا اطیب نے توانوں میں الرسول کہنا توانوں میں المزمل کہنا توانوں میں طٰہٰ کہنا توانوں میں یاسین کہنا مقام سارے تھوڑے تسلیم نے لیکن انکا حضرت شیخ القرآن کے انداز میں سنیے گا لیکن انکا لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء إذا ولوا مدبرين کون نے مولوی بیچارے جڑے اپنی باتاں قبراں والے نوں سنا سکن تیریاں باتاں کوئی نہیں سننیاں اے میں قانون بنا دیتا تے تسی اپنی باتاں سنا بھی نہیں سکدے اس واسطے اشاعت التوحید اے پکاراں دے لائق کلا سارا مجمع اللہ کا نام لے گا تائیں تے کہندے نے پکاراں دے لائق کلا حاجت روا کلا سارا مجمع کلا میں سارا سال کہتا رہتا ہوں ہاتھ بلند کر کے ذرا اللہ کا نام لیجئے سارا مجمع کہے اشاعت التوحید و سننا والے کہتے ہیں کوئی نبی اور کوئی ولی عالم الغیب نہیں عالم الغیب کلا حاجت روا کلا فریاد رس کلا اللہ پتر دے دھیاں دین والا کلا اللہ بیڑے پار لان والا کلا اللہ عزت و ذلت دے فیصلے کرنے والا کلا اللہ تمام مستثنا کلا اللہ تے درود و سلام تے دعائے ایتھے پاکستان وچ پڑا تے درود دی دعا سنن والا کلا اللہ تے مدینہ الرسول دی قبر دے کول جا کے پڑا تے اوتھے وی درود سنن والا کلا سبحان اللہ دعوت دے رہا ہوں باتیں سارا سال آپ سنتے رہتے میں سناتا رہتا ہوں